کنڈ اتار اوئے ہوئے۔ دیدار وکھائیں۔ عشق نہ پچھدا ذاتاں۔ روبرو سجن دے ہو کے ہائے ہائے۔ کر لئیے دو باتاں۔ روبرو۔ سجن دے ہو کے او کر لئیے دو باتاں۔ واہ۔ تے سخن بھلا جو ہائے۔ او دردوں بھریا۔ او بن دردوں کجھ نہیں۔ نڑاں کماداں فرق روہ دا تے کیا کانے کیا کائیں۔ او درد منداں دے سخن محمد۔ او دین گواہی حالوں۔ ہائے۔ جس پلے پھل بدھے ہون، ہاں۔ آوے بو رمالوں۔ ہائے۔ جیویں پیا۔ او جس پلے پھل بدھے۔ پھل بدھے ہون، ہاں۔ آوے باس رومالوں۔ واہ۔ تے دانشمند پچھان کریندے۔ ہاں۔ عاماں سار نہ پائی۔ واہ۔ لکڑ ہارے لین بازاروں۔ ہائے۔ تے جو سستی مٹھیائی۔ واہ۔ او میں وی وچوں واہ۔ عیبی بھریا۔ ہاں۔ دساں ہنر زبانوں، اکھیں والے عیب چھپاؤ، او کراں سوال تساں نوں۔ تے سچے مرد اوئے ہوئے۔ نگاہ کرم دی۔ نام اللہ دے پاؤ۔ اوگن پالنہارے دے لکھ اوگن، ہائے۔ او پلہ دے چھپاؤ۔ جیویں۔ اوگن ہارے دے لکھ اوگن، او پلہ دے چھپاؤ۔ کہ جے بھانڈے اتے آوازے، جس طرح دا بھانڈا ہووے گا نا، آواز اونج دی آوے گی۔ میاں صاحب لکھدے نیں کہ جے بھانڈے تے آوازے، کیا نیویں کیا اچے۔ او میں ہاں نال پلیتی بھریا، ہائے ہائے۔ تے سخن ہوون کد سچے۔ واہ۔ میں ہاں نال پلیتی بھریا، سخن ہوون کد سچے۔ واہ۔ تے اندر خالی، ہائے۔ تے منہ کالا۔ ہاں۔ طبلہ چم کچے دا۔ پکے بول سناندا پاندا، تے جاں سر ہتھ سچے دا۔ او پکے بول سناندا پاندا، جاں سر ہتھ سچے دا۔ دانشمندو سنو تمامی، عرض فقیر کریندا۔ آپوں چنگا جے کوئی ہووے، ہائے ہائے۔ او سب نوں بھلا تکیندا۔ او تک تک عیب، کسے دا عیب کر کے، عیب ویکھ کے نا، کسے دا عیب ویکھ کے رولا نہیں پائی دا، ہیں؟ اوہنوں چھپائی دا اے۔ او تک تک عیب نہ کر دیواں دے، چنگے لوک کدائیں نکتہ چینی فتنہ دوزی، ایہہ بھلیاں دا کم نہیں۔ نکتہ چینی فتنہ دوزی، ایہہ بھلیاں دا کم نہیں۔ عیب پاک خداوند آپوں، تے کون کسے نوں آکھے۔ تے کاہنوں گل کسے دی کرنی، او میں وی شاعر پکھے۔ کہ پردہ پوشی ایہہ کم فقر دا، میں طالب فقراواں۔ عیب کسے دے پھول نہ سکاں، تے ہر اک تھیں شرماواں۔ او پردہ پوشی کم فقر دا، او میں طالب فقراواں۔ عیب کسے دے پھول نہ سکاں، ہر اک تھیں شرماواں۔ کہ جس نوں عشق کسے دا ہووے، او تس دے عیب نہ دسدے۔ سخنا دے جو عاشق بندے، او عیب نہ ڈھونڈن اس دے۔ سخنا دے جو عاشق بندے، عیب نہ ڈھونڈن اس دے۔ کہ میں شودا مر خاک رلیساں، تے جھل ہجر دی کانی۔ واہ۔ او جے رب سچے روشن کیتے، ہائے، تے رہسن سخن نشانی۔ جے رب سچے، ہائے، او روشن کیتے، رہسن سخن نشانی۔ کون بندے نوں یاد کریسی، او ڈھونڈے کون قبر نوں؟ کس نوں درد او ساڈا ہوسی، تے روگ نہ رنڈے ور نوں۔ کہ روح درود گھنن سب جاسن، آپو اپنے گھر نوں۔ او تیرا روح محمد بخشا، ہائے ہائے، تے تکسی کیہڑے در نوں۔ میاں صاحب عاشقاں دے بارے چ لکھدے نیں۔ کی لکھدے نیں؟ کہ تاج تخت سلطانی تج کے، جیویں۔ او ٹھوٹھا پھڑن گدائی۔ رکھ امید سجن دے در دی۔ ہائے ہائے۔ تے کٹن جو بن آئی۔ رکھ امید او سجن دے در دی، کٹن جو بن آئی۔ دم دم پین شراب غماں دی، دم نہ مارن مولے۔ What چلن، what پان نہ متھے، او واہ تناں دے رلے۔ تے کر کر یاد سجن نوں کھاندے، پن پن جگر نوالے۔ شربت وانگ پیا وے ہتھوں، واہ۔ تے پیون زہر پیالے۔ کہ حال اوہناں دا او کس نوں معلوم، پھردے آپ چھپایا۔ دل وچ سوز پتنگاں والا، ہائے ہائے ہائے۔ او چہرہ شمع بنایا۔ تے باہروں دسن او میلے کالے، اندر آب حیاتی۔ ہونٹھ سکے تریایاں وانگر، تے جان ندی وچ نہاتی۔ او شہر اجاڑ ڈھونڈے دے وطن دے، او دلبر یار بغل وچ۔ ہائے، ہائے، ہائے۔ او گنگے ڈورے کن زبانوں، ہائے۔ تے مانی سب عقل وچ۔ رات دنے او گل لایا جانی، ہک دم جدا نہ ہوندے۔ عاشق رجن نہیں محمد، تے بھر بھر ہنجو روندے۔ واہ۔ عاشق رجن نہیں محمد، بھر بھر ہنجو روندے۔ او جنا عشق بندے دا لگا، او صبر آرام نہ تناں۔ ستے بیٹھے اتول ویکھن، تے لٹ کھڑے سن جناں۔ ہور کسے دی او چاہ نہ رہندی، تے سٹن سب اشنائیاں۔ ماں پیو دا لنگ اتارن، تے لج لگاون پائیاں، تے شرم حیا نہ رہے کسے دا، او چلن بدی خواری۔ دلبر باجھوں صبر نہ کردے، تے جنہاں لگائی یاری۔ دلبر باجھوں صبر نہ کردے، او جنہاں لگائی یاری، کہ وچوں آتش تے باہروں خاکی۔ وچوں آتش، او باہروں خاکی، دسدے حالوں خستوں۔ او جے اک نعرہ کرن محمد، او ڈھین پہاڑ شکستوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے راتیں زاری۔ سرکار میاں صاحب لکھدے نیں عاشقاں بارے۔ او راتیں زاری کر کر روندے، نیند اکھیں دی دھوندے۔ فجرے اوگن ہار کہاون، ہر تھیہ نیند